باقرا برباد تھی سیں کخ نہ رہا تھا باقرا اللہ کرے کہ خروج لگتے اس نے صدقہ باہر چا لینا پوری نہ پوسا باقرا جدن دا کوئی فون نہیں وی کیتا مسویا تو ہی نال اللہ برباد کری مسویا مسویا جدن دا کوئی ساڈا فون نہیں وی کیتا ساری تے ملنگا تے مسویا خروج لگی منیا تیرے نال اللہ برباد کرے وا منیا منیا جلتے اس انشاءاللہ باہر چا دے صدقہ پنتن پاک دا صدقہ دوائیں پلو چاہی بیٹھوں آنکھ ملانگ دوائی ایسا ملانگ پلو چاہتے بیٹھ پوہی رار ویڈ جلے آہ منیا تنہائی دا ککھنا رہا تھی اللہ اما صلی اللہ محمد انوال محمد صلی اللہ علیہ وسلم